الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت دیاں اپنی مخلوق دے اتے بے شمار نعمتاں اور بے شمار رحمتاں ہیں. انہاں نعمتاں اور رحمتاں دے وچوں اللہ دی ایک نعمت بارش دا وسنا ہے کہ بارش آندی ہے اور اس دے نال مخلوق دے بے شمار فوائد متعلق ہوندے ہیں. اے بارش اللہ تعالیٰ دی جی نعمت ہے اے رحمت بھی بن کے آندی ہے اور زحمت اور آفت بھی بعض اوقات بن ویندی ہے. اس چیز کے اندر دوہائی قسم دے پہلو موجود ہیں. بارش ہوئے اور مفید ہوئے او بارش اللہ دی طرفوں مخلوق واسطے رحمت بن ویندی ہے تے بعض اوقات اللہ تعالیٰ اسے بارش دے ذریعے کہندے ہوتے عذاب بھی نازل کر دیندا ہے. اسے بارش دے ذریعے کہندے تے آفتاں نازل کر دیندا ہے. اسے بارش دے ذریعے کوئی نہ کوئی لوگ تکلیف اور مصیبت بھی مبتلا ہو ویندے ہے. تو یہ بارش رحمت بھی ہے اور آزمائش اور آفت دا ذریعہ بھی اللہ پاک اس نو بعض اوقات بنا رہندا ہے. اگر کسی دے اتے کوئی تکلیف آفت آندی ہے تو ہمیشہ اے سبق یاد رکھو، اے گل یاد رکھو کہ نہیں کوئی بندہ دیکھو جیرا کسی تکلیف مبتلا ہے تو اے نہ آکھو، اے فیصلہ نہ کرو کہ اس دے اتے اللہ دا عذاب ہو سی. اللہ پاک بعض اوقات دنیا دے اندر تکلیفاں دے کے تے عذاب بھیجیندا ہے، لیکن اساں اللہ دے فیصلہ نو نہ جان دے کہ جیرا بندہ تکلیف وچ مبتلا ہے اس دے تے اللہ دا عذاب پہ نازل ہوندا ہے یا اللہ دی طرف اس تے آزمائش پہ ہوندی ہے. لہذا اساں فیصلہ نہ کر سکدے. سارا کسی دے بارے یہ فیصلہ کرنا کہ فلانے دے تے اللہ دا عذاب ہے، یہ بہت بڑی جرات والی گل ہے. اس گل تو انسان بچے. ہو سکتا ہے اس تے اللہ دی طرف آزمائش ہوئے. آزمائش ہوندی ہے انسان دے گناہاں دی معافی واسطے اور درجات نو بلند کرن واسطے. تجری بارش ہے اللہ پاک نے اس نو رحمت بنایا ہے. چنانچہ 25 سپارے دے اندر اللہ رب العزت نے اس بارش نو اپنی رحمت قرار دیتا ہے. سورہ شورا دے اندر آیت نمبر 28 دے اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا. اور اللہ دی ذات ہی او ذات ہے جیرا اپنے بنداں دے نا امید ہون تو بعد، مایوس ہون تو بعد بارش نازل کر دیندا ہے. لوگ بڑے مایوس ہو چکے ہوندے، لوگ بڑے نا امید ہو چکے ہوندے کہ پتہ نہیں کہ بنسی، بارش نہیں پئی اتردی، فصلاں دے حالات خراب.
موسم دے حالات خراب تے اللہ پاک وت اپنی بارش اتار دیندا ہے۔ فرمایا وینشر رحمتا، اور اپنی اس رحمت نو اللہ پھیلا دیندا ہے۔ اللہ پاک وت بارش نازل کر کے اپنی رحمت دے دیندا ہے۔ اے اللہ پاک دی ایک رحمت ہے، اللہ پاک اپنی رحمت بھیجیندا ہے۔ وت اس دے بے شمار فائدے بھی ہیں۔ بارش آندی ہے، موسم صاف ہو گیا، گرم موسم آئی ٹھنڈا ہو گیا، سردیاں دے وچ خشکی آئی، بارش آ گئی تو خشکی ختم ہو گئی، بہت ساریاں بیماریاں ختم ہو گئیاں، بارش آئی فصلاں اگ پیاں اور فصلاں صحیح تر و تازہ ہو گئیاں۔ بے شمار اے فائدے بھی اللہ رب العزت نے اس بارش دے اندر رکھے ہیں۔ چنانچہ سورۃ الاعراف دے اندر اللہ پاک نے اس دا یہ فائدہ گنوایا ہے۔ فرمایا وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ، اللہ پاک نے بارش دے نظام دی طرف اشارہ کیتا ہے کہ اللہ تعالیٰ دی قدرت کنیے چل دیے، یہ کنیے بارش دا نظام پہ اوسطہ ہوندا ہے۔ فرمایا وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ، اللہ او ذات ہے جیرا اپنی رحمت یعنی بارش تو پہلے ہواواں بھیجیندا ہے، پہلے ہوا چل دیے، ہوا پہنچ دیے، اور بشرن او ہوا خوشخبری سناون والی ہوندی ہے۔ جیلے ہوا پہنچ دیے بندہ نو محسوس ہو ویندا ہے کہ اے جیری ہوا آندی پئی ہے ٹھڈی ہوا ہے، لگدا ہے بارش گھن کے پئی آندی ہے۔ بشرم بین یدی رحمتی حتی اذا اقلت سحابا ثقالا، حتیٰ کہ او ہوا بڑے بھارے بھارے بدل گھن کے آندی ہے، بھارے بھارے بدلہ نو ٹوری ودی ہوندی ہے۔ کتنے بھارے بدل ہوندے نے، کتنا پانی انہاں دے وچ ہوندا ہے، کتنی برف وچ ہوندی ہے، تے اردے بدل انہیں جنہیں بندہ آدا ہے کہ کوئی انہاں دا وزن ہی کو نہ ہوئے، ہوا دے نال ٹردے ودے۔ ہوا دی اتنی طاقت کتھے، لیکن تیز پنکھا چلاؤ چاہتے پانی دے ایک گھٹ تلے واؤ، لیکن کتنے تک پانی او ہوا اڑیندی ہے، پانی دی ایک گھٹ نو ہوا نہیں اڑا کے اتنا لمبا کھڑ سکتی، بہوں تو بہوں اسی تیز ہوا اسی تک تھوڑا اتنا اگو تے ون ڈھاسی تے او کتوں کیرے علاقے چوں کیرے علاقے تک بدل ٹردے ودے، پانی دے بھرے ہوئے ودے، برف دے بھرے ہوئے ودے، اور ہوا ٹریندی ودی۔ حتی اذا اقلت سحابا ثقالا، حتیٰ کہ وہ ہوا بھارے بھارے بدلہ نو چھک کے آنے دیے، سکنا ہوئے لے بالا دے میت، واتسونا بدلہ نو ویران شہر دی طرف چھک دینیا۔ او شہر جس نو پانی دی ضرورت ہے، جس نو بارش دی ضرورت ہے، اس دی طرف اساں بدلہ نو ٹور دینیا۔ فانزلنا بہ الماء، تے واتسونا بدلہ دے ذریعے آسمان تو بارش دا پانی نازل کر دینیا۔ فاخرجنا بہ من کل الثمرات، تے اس بارش دے پانی نال اساں ہر قسم دے پھل اگا دینیا۔ فرمایا کذالک نخرج الموتى، اسی طرح اساں مردہ نو جیندہ کر کے کڑساں۔ کئی مقامات قرآن مقدس دے جن دے اندر اللہ پاک نے بارش دا ذکر کیتا ہے، اللہ آسمان تو بارش نازل کریں دے، بارش دا پانی زمین تے پہنچ دے، اور اس نال اللہ فصلاں اور پیداوار اگیں دے۔ کئی مقامات تے اللہ پاک نے اس گل نو ذکر فرما کے تے نال ہی اللہ فرماندا ہے قیامت والے دہاڑے اساں مرداں نو بھی انیار جیندہ کرساں، قیامت والے دہاڑے اساں مرداں نو بھی انیار جیندہ کرساں۔ کہ مطلب ہے اس گل دا، اس دی اندر کیڑا جوڑ پہ لگدا ہے؟ بارش دا پانی آسمان تو آندا ہے، زمین تک پہنچدا ہے، زمین دے تلے دانا پہ ہے، بیج پہ ہے،
بے جان ہے، اس کوئی جان کونی۔ بارش دا پانی جیلے اتو آ کے زمین دے تلے موجود اس بے جان بیج، اس بے جان دانے تک پہنچ دے، اللہ پاک اسے جان پا لیں دے تے بات او پودا بن کے زمین تو باہر نکل آندا ہے۔ اللہ پاک فرمانے ان یار اسا مردہ نو جیندہ کرساں کس طرح کہ زمین دے تلے مردے دفن پین، انہاں چ روح کونی، جان کونی، آسمان تو انہاں دیاں روحاں آسن، اور جیلے انہاں دیاں روحاں جسمت پہنچ سن جیرے زمین دے تلے دفن ہن، او زمین دے تلے دفن جسم زندہ ہو کے تے زمین تو باہر نکل آسن۔ جنہیں بارش دا پانی آسمان تو بیج تک پہنچ دے اور بیج پودا بن کے زمین تو باہر نکل آندا ہے، آسمان تو روح آسی، زمین دے اندر دفن بے جان جسمہ تک پہنچ سی، اور او بے جان جسم جاندار ہو کے زندہ ہو کے زمین تو باہر نکل آسن، قبراں تو باہر نکل آسن۔ اس مثال نال ایک گل بھی سمجھ آئی کہ جیرے تلے دفن پین او جیندے کونن پہ بے جان ہیں، جیلے قیامت والے دیہاڑے روح آسی تے پہنچ سی تاں او جیندے ہو سن، جیلے جیندے تھی سن وقت فوراً باہر نکلے گئے سن۔ تو اللہ رب العزت نے فرمایا اللہ ہواما بھیجیں دے، بد بارش آندی ہے، بد اس نال پیداواراں ہونیاں، فرمایا اسی طرح اساں مردہ نو بھی کٹساں لعلکم تذکرون۔ اللہ نے فرمایا ایک گل اساں اس واسطے بیان کیتی ہے تاکہ تساں نصیحت حاصل کرو، توانو انہاں گلاں تو نصیحت تے سبق ملے کہ اللہ پاک سانو کیڑی گل دساونا تے سمجھاونا چاہندا ہے۔ والبلد الطیب یخرج نباتہ باذن ربی، تے جیری چنگی زمین ہوندی ہے بارش دا پانی لگن تو بعد او زمین اس دے وچوں رب دے حکم نال فصلاں تے بوٹے پیدا ہونے شروع ہو ویندن۔ والذی خبث لا یخرج الا نقدا، تے جیری گندی زمین ہوندی ہے بارش دا پانی لگے بھی صحیح وت بھی کوئی پیداوار نہیں ہوندی، جو ہووے بھی صحیح الا نقدا، تیلے تیلے، کوئی ایک تیلا اودے تھی کھلوتا تے ایک تیلا اودے تھی کھلوتا، اس نو کو پیداوار تا نہیں نہ دے۔ جو بندہ فصل راوے تے ایک تیلا اوتھے تے ایک تیلا اوتھے تھی کھلوتا ہوئے تا کوئی کیسن بے ساری پیداوار تھی کھلوتی، ہر بندہ کسی کونی تھی، تیلے تیلے تھی گئی۔ اللہ پاک نے فرمایا کذالک نصرف الآیات لقوم یشکرون، اے بارش دی مثال نال اگلی گل بھی سمجھو کہ اسی طرح سا اپنی کتاب دیاں آیتاں پھیر پھیر کے بیان کرنیاں انہاں لوگاں واسطے جڑے رب دے شکر گزار ہیں۔ ہن اس دے ذریعے بھی اللہ نے ایک گل سمجھا دیتی، جنہیں بارش دا پانی آسمان تو آندا پہ ہے، ایک ہی پانی ہے، تلے زمین دا فرق ہے، چنگی زمین تے بارش دا پانی پہنچے تے پیداوار چاہیے، گندی زمین ہائی بارش دا پانی پہنچے کوئی پیداوار نہیں ہوئی۔ ان یار اے رب دی آیات اور رب دا قرآن آسمان تو آیا، اس وچ کوئی فرق کونی، لوگاں دے دلاں دے وچ فرق ہے، جہاں دے دل صاف ستھرے ہن انہاں تے اے قرآن آیا تے انہاں اس قرآن تے عمل کیتا، قرآن نو سکھا، قرآن مطابق عقیدہ بنایا، قرآن تو فائدہ چایا۔ جہاں دے دل گندے ہن قرآن تا انہی یار ہی بابرکت کتاب آئی، انہاں دے اپنے دل گندے ہن تے قرآن تو فائدہ حاصل نہ کر سکے۔ تب بارش اللہ تعالیٰ نے اس نو اپنی رحمت قرار دیتا ہے کہ اے اللہ دی رحمت ہے، لیکن اس دا دوجا پہلو کہ ہے کہ یہ بارش بعض اوقات اللہ دی طرفوں آزمائش اور آفت بنویں دی ہے، عذاب دا ذریعہ بنویں دی ہے۔ چنانچہ سورہ روم دے اندر اللہ پاک نے فرمایا ہے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، لوگاں دیاں بدعمالیاں دی وجہ تو
خشکی اور تری دے اندر فساد برپا ہو چکا ہے۔ خشکی دا فساد، زلزلے آمنا، قحط آمنے، اندھاریاں آمنیاں، مختلف بیماریاں تے وباواں آونیاں، یہ مختلف قسم دیاں آفتاں، یہ خشکی دا فساد ہے۔ اور تری دا فساد، دریاواں دے وچ طغیانی آونا، سمندراں دے پانی دے وچ طغیانی آونا، اور سمندراں اور دریاواں دے پانی دی وجہ تو نقصانات ہونے شروع ہو بننا، بارش انتہائی تیز ہو کے طوفانی صورت اختیار کر ورنا اور اس تو نقصانات ہونے شروع ہو بننا، یہ تری دے فساد ہے۔ سیلاب آونا، یہ تری دے فساد ہیں۔ اور اللہ پاک نے مختلف نمونے بھی بیان فرمائے ہیں۔ حضرت نوح علیہ السلام دی قوم دا واقعہ اللہ نے بیان فرمایا ہے۔ انہاں تے بھی بارش آئی ہے، لیکن جیری بارش اللہ رحمت بنا کے بھیجیں دے، انہاں تے جیلے آئی اوہ بارش اللہ دا عذاب بن گئی انہاں واسطے۔ چنانچہ 27 سپارہ سورۃ القمر دے اندر اللہ پاک نے فرمایا ہے فَفَتَحْنَا أَبْوَابَ السَّمَاءِ بِمَاءٍ مُنْهَمِرٍ۔ حضرت نوح علیہ السلام 950 سال اپنی قوم نو اللہ دی توحید دی دعوت دیندے رہے۔ حضرت نوح علیہ السلام دی قوم شرک دے اندر مبتلا ہو گیا۔ حضرت ادریس علیہ السلام دی اولاد دی وچوں 5 اللہ دے نیک بندے گزرے، ود، سوا، یغوث، یعوق اور نصر۔ انہاں 5 اللہ دے نیک بندہ دے فوت ہون تو بعد انہاں دی قوم نے انہاں دیاں شکلاں دیاں مورتیاں بنائیاں، بت بنائے، تصویراں بنائیاں تے انہاں دے کولوں منگنا شروع کر دیتا، انہاں دے اگے رکوع تے سجدے شروع کر دیتے، انہاں دے نام دی نظر نیاز شروع کر لیتی، انہاں دے کولوں منگنا شروع کر دیتا، انہاں دیاں پکاراں شروع کر دیتیاں، اللہ دے نال شریک بنا کے دا۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم نو 950 سال سمجھیں دے رہے۔ فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عَامًا۔ 950 سال اپنی قوم نو تبلیغ کی ہے، اللہ دی توحید دا مسئلہ سمجھایا ہے۔ قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میری قوم، تہاڈا الہ، تہاڈا مشکل کشا، تہاڈا حاجت روا، نفع نقصان دا مالک، نظر نیاز دے لائق، رکوع سجدہ دے لائق صرف اور صرف ایک اللہ ہے۔ صرف اسے ہی دی عبادت کرو، اسے دے اگے رکوع سجدے کرو، اسے دے کولوں منگو جیسے منگنی نے، اسے دے نا دی نظر نیاز دیو۔ لیکن قوم والا نہیں مننا۔ حضرت نوح علیہ السلام نے اللہ دے اگوں شکوہ بیان کیتا، اے میرے پروردگار، انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا۔ اے میرے پروردگار، میں تا رات بھی انہوں دعوت دیندا رہا، ہر رنگ دے نال دعوت دیتی ہے، انہاں دیاں محفلاں دے اندر ون کے بھی اجتماعی طور تے بھی سمجھایا ہے، ایک بندے نو وکھرا وکھرا کر کے بھی سمجھایا ہے۔ اعلنت لہم و اسررت لہم اسرارا، وکھرا وکھرا بھی سمجھیندا رہا، اعلانیہ طور تے اجتماعی طور تے بھی سمجھیندا رہا، رات دی ہی کر دیتا ہے۔ لیکن اے پروردگار، انہم اسونی، انہاں میری گل نہیں منی، یہ اپنے انہی وڈیراں تے سرداراں دے آکھے لگے پین۔ وقالوا لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواعا ولا یغوث ویعوق ونسرا۔ انہاں دے سردار انہاں نو پٹی پڑھا چکن کہ سارے 5 تن پاکن، سارے جیرے الہن، سارے جیرے بزرگن، انہی دی عبادت کرنی ہے۔ نوح علیہ السلام دے آکھے لگ کے انہاں نو نہیں چھوڑنا۔
یہ اپنے سرداراں دے آکھے لگ کے انہاں دی پڑائی ہوئی پٹی دے اتے آ کے اسے گل تے پکے کھلوتے نے، میری گل نہیں پہ منے دے، اے اللہ تو ہن آپ فیصلہ کر۔ اللہ پاک نے فرمایا اے نوح پیغمبر تیں اپنا مشن پورا کر کے دے، ہن انہاں چوں مننا کہ بھی کو نہیں، انہاں بھی نہیں مننا، انہاں دیاں آن والیاں اولاداں بھی کو نہیں مننا۔ نوح علیہ السلام نے فرمایا اے اللہ جیلے مننا کو نہیں بت جیندہ رون دا انہوں کیرا حق ہے، تیری دھرتی تے راہ کے تیرا کھا کے تے تیرے نال شرک پہ کریں دن بت انہوں زندہ رون دا حق بھی کو نہیں۔ رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اے پروردگار انہاں کافران دا کوئی ایک جھگا بھی نہ چھوڑ، کوئی جھگا ہی نہ چھوڑے نہ دا، تباہ کر رہے انہوں وقت۔ اللہ پاک نے فرمایا وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اے میرا پیغمبر ٹھیک ہے تو کشتی تیار کر، میں اللہ دے حکم مطابق میں اللہ دی نگرانی دے اندر کشتی تیار کر، جنہیں جنہیں تینوں آدھا ونیا انہیں یار کشتی دے پھٹے لیندہ ونجے تے خبردار رامے ہن انہاں لوکاں غرق ہونے عذاب وچ مبتلا ہونے، خبردار کہندی سفارش ہن مت نہ پیا کریں۔ کشتی تیار ہو گئی، اللہ پاک نے فرمایا جیلے تیرے گھر دے اندر موجود تنور ہے اس دے وچوں پانی نکلنا شروع ہوئے، سمجھ ونجے عذاب شروع ہو گیا ہے۔ ہر او جاندار جڑا انسان دی زندگی واسطے فائدہ مندے تے پانی دے وچ نہیں رہ سکدا، خشکی دا جاندار ہے، ہر جاندار دا جوڑا جوڑا اپنی کشتی دے اندر بلھا دے میں تے جڑے ایماندار ہیں انہاں نوں بھی کشتی دے اندر سوار کرا دے میں تے جیلے پانی نکلنا شروع ہو ونجے کشتی دے وچ سوار ہو وننا، چنانچہ پانی نکلنا شروع ہوئے۔ حضرت نوح علیہ السلام دے گھر دے اندر جڑا تنور آئی اس دے وچوں پانی نکلنا شروع ہو گیا، حتی اذا فارت تنور، تنور دے وچوں پانی نکلنا شروع ہو گیا تے بعد اللہ نے آسمان تو بھی پانی وساونا شروع کر دیتا، فرمایا ففتحنا ابواب السماء بماء منہمر، اساں آسمان دے دروازے کھول لیتے لگاتار بارش والے پانی دے نال، انہیں بارش آئی کہ جنہیں دروازے کھل گئے ہوں، اتنی تیز ترین بارش، زمین چو پانی نکلنا شروع ہو گیا، آسمان تو پانی وسنا شروع ہو گیا اور پوری دی پوری قوم غرق ہو گئی۔ جیلے عذاب مکمل ہو گیا بعد اللہ نے حکم دیتا قیل یا ارض ابلعی ماءک و یا سماء اقلی، اے زمین ہن تو ہی پانی روک دے، اے آسمان ہن تو ہی پانی روک دے۔ پانی آسمان تو پہ وسدا آئی، زمین چو بھی پہ نکلدا ہے۔ اللہ پاک نے اے بارش بھیجی لیکن اے بارش عذاب دا ذریعہ بن گئی، رحمت نہ بنی، آفت اور زحمت بن گئی۔ فاخذہم الطوفان وہم ظالمون، اللہ نے فرمایا ظالم ہن انہاں تے طوفان وقت آ گیا، فانجیناہ واصحاب السفینہ، لیکن نوح علیہ السلام نو اور کشتی دے سواراں نو اساں نجات دتی۔ تو اللہ دی نافرمانی دی وجہ تو بارش جیڑی اللہ دی رحمت ہوندی ہے وہ انہاں واسطے زحمت اور عذاب دا ذریعہ بن گئی۔ اسی طرح حضرت لوط علیہ السلام دی قوم دا اللہ نے واقعہ ذکر فرمایا، فرمایا فَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا فَسَاءَ مَطَرُ الْمُنذَرِينَ، لوط علیہ السلام دی قوم جیڑی شرک دے اندر بھی مبتلا تے بدفعلی تے بدکرداری دے اندر بھی مبتلا، حضرت لوط علیہ السلام سمجھیں دے رہے لیکن نہیں مننا انہاں لوکاں نے۔ آخرکار لوط علیہ السلام نے اللہ دے اگوں درخواست کی تھی یا اللہ نازل کر انہاں تے عذاب، اللہ دا عذاب آیا ہے۔
تو اللہ پاک نے فرمایا فَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا، اساں انہاں دے اوتے بارش نازل کی تھی، فَسَاءَ مَطَرُ الْمُنذَرِينَ، تے بڑی ہی بری بارش آئی، اور وہ بارش کیری آئی؟ پتھراں دی بارش، جیڑا اللہ آسمان تو پانی دی بارش وساؤن تے قادر ہے، جیڑا اللہ آسمان تو برف دی بارش وساؤن تے قادر ہے، جیلے این آندی ہے، کش ہوندی ہے، برف ہوندی ہے، او اللہ آسمان تو پتھراں دی بارش وساؤن تے بھی قادر ہے۔ پتھراں دی بارش آئی تو بارش تا پانی دی ہونی ہے جیڑی رحمت بنیا، لیکن اللہ پاک نے فرمایا انہاں تے او بارش عذاب دی بارش بن گئی، پتھراں دی بارش شروع ہو گئی۔ قوم عاد دا ذکر اللہ نے فرمایا فَلَمَّا رَأَوْهُ عَارِضًا مُسْتَقْبِلَ أَوْدِيَتِهِمْ، قوم عاد حضرت ہود علیہ السلام بڑا عرصہ انہوں سمجھیں دے رہے، اللہ دیاں نافرمانیاں چھوڑ دیو، شرک تے کفر چھوڑ دیو، انہاں نہیں مننا۔ اللہ پاک دی طرفوں کافی عرصے تک انہاں دوتے بارشاں رک گئیاں، انہاں اپنی قوم دے چند بندے بھیجے، ونجو بیت اللہ شریف ون کے تے اتھے ون کے عبادت کرو، تے اتھے نے ون کے تے اللہ کولو بارش منگائے۔ یہ مشرک ہوندے وہ اللہ نو وت بھی بنے دے ہیں، شرک بھی کریں دے ہیں اللہ دے نال، لیکن اللہ دی ذات نو بھی منے دے ہونے نے، نہیں کہ مشرک اللہ نو نہیں منے دے، ملحد ہونے جڑے اللہ دی ذات دے بھی انکاری ہونے نال کوئی خدا ہی کوئی۔ انہاں لوگاں نے بھیجے چاند بندے، ونجو بیت اللہ شریف ون کے اللہ کولو بارش منگائے۔ قوم دے چند بندے گئے بیت اللہ شریف ون کے اللہ کولو بارش منگنی شروع کر دیتی، تے اللہ پاک نے بدل بھیج دیتے۔ فَلَمَّا رَأَوْهُ عَارِضًا مُسْتَقْبِلَ أَوْدِيَتِهِمْ، قوم عاد دے لوگاں نے جے ڈٹھا انہاں دی وادی دے ایک بدل چڑھان دے، انہاں کا قالو ھذا عارض ممطرنا، اے بدل ساڈے تے میہ وسے سی، بڑا گھاٹا بدل آندا پے، ڈاڈی گھاٹ چڑھی آندی ہے، چنگا میہ وسی، بڑے عرصے تک اساں میہ واسطے ترسدے رہے ہاں، کالی گھاٹ آوے تو پتہ لگدا جی چنگا بھرا ہویا پانی نال بدل پیا دے۔ انہیں آکھا ھذا عارض ممطرنا، اللہ پاک نے فرمایا بل ہوا مستعجلتم بھی، اے بدل بارش والا نہیں بلکہ اسے عذاب والا بدل نے جیڑا عذاب تساں منگدے ودے آئے۔ ریح فیہا عذاب علیم، اس دے اندر ہوا ہے جیڑی اللہ دی طرفوں عذاب بن کے پئی آندی آئی۔ چنانچہ وہ بدل آیا اور اس بدل دے وچوں ہوا نکلنی شروع ہو گئی، اور اتنی تیز ہوا لگاتار پورا ہفتہ ہوا چلدی رہی، کوئی بندہ نہ بچا۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں جیلے آسمان تے بدل چڑھیا، آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے دا رنگ تبدیل تھی ویندا آئی، اقبال و ادبر خارج و داخل، نبی علیہ السلام بار بار کہنے گھر آن وقت کہنے باہر نکل ونجو، جنہیں بندہ پریشان ہوئے تے ٹینشن چوے تے ایک جہاں تے باندھا نہیں، اٹھی پیا ٹر پیا، وقت اتھے اٹھی کے وقت دیا بیٹھا، وقت اٹھی کدے وانج بیٹھا، پریشانی ہوندی ہے نا بندے نو، تب بندہ پریشانی جو یہ تو سکون نال باندھا نہیں۔ نبی علیہ السلام پریشان راندیاں، جیلے بارش نازل تھی ہونی شروع تھی ونیا بس سکون چاوے نیا۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی نبی علیہ السلام نے فرمایا جیلے میں بدل لے دانا مینو قوم عاد والا بدل یاد آویندے کہ انہاں دے تے بدل آیا لیکن وہ عذاب بن گیا آئی، کتھائیں سادے تے بھی اے بدل عذاب والا نہ پیاندا ہوئے، جیلے بارش بسدی ہے تے سکون چاوے نہ چلو پانی ہے، بارش والا بدل ہے، کتھائیں قوم عاد والے عذاب والا بدل نہیں۔ تو یہ بارش اللہ دی طرفوں عذاب بھی بن ویندی ہے۔ تو ہمیشہ انسان بارش منگے تو خیر دی منگے، یا اللہ خیر دی بارش دے۔
بارش اگر نہیں پئی ہوندی، قرآن مقدس نے ایک نسخہ اور وظیفہ دس ہے، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، کہ استغفار کرو، اللہ تعالیٰ رحمت دیاں بارشاں نازل کرنی شروع کر دے سی۔ استغفار ایک ایسا وظیفہ ہے، پریشانیاں دور ہوئے دیاں، اللہ دی طرف رحمت دیاں بارشاں نازل ہونی شروع ہوئے دیاں۔ اور جیلے بارش نہیں ہوندی دعا بندہ کرے، استغفار بھی کرے، نال اللہ کو دعا کرے۔ آپ صلی اللہ علیہ وسلم دعا کریں دی ہونیاں، اللہم اسقنا غیثا مغیثا مریعا مریعا نافعا غیر ضار عاجلا غیر آجل، اے اللہ بارش بسا جیڑی نفع بخش ہوئے، اساجے فصلوں نو بھی نفع دے وے، ہلکی ہلکی پوار والی ہوئے، تیز رفتار اتنی نہ ہوئے کہ نقصان دے وے، اور نفع مند ہوئے، کسی قسم دے نقصان والی نہ ہوئے، تے جلدی جلدی آوے، جو ضرورت ہونے ہے بارش دی۔ جیلے بارش بستی آئی نبی علیہ السلام دعا کریں اللہم سیبا نافع، اے اللہ اس کو نفع مند بارش بنا، خیر علی بارش بنا۔ اور بارش کا موقع اے دعا دی قبولیت کا بھی موقع ہوتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، دو ٹائم دعا دی قبولیت دے ہیں، ایک جیلے اذان پہ ہوندی ہوئے، اذان دا ٹائم، اذان تو بعد جیرا ٹائم تکبیر تک دے، اور دوجا بارش دا ٹائم، کیونکہ اللہ دی رحمت پہ وسدی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے، ایک دفعہ سا ودیا سے نبی علیہ السلام دے نال بارش آن لگ گئی، نبی علیہ السلام اپنے جسم تو کپڑا لہا گدا تے بارش دے وچ دھون لگ گئے، بارش دا پانی نبی علیہ السلام دے جسم مبارک تے پہ ڈھاندا سا کہ اللہ دے نبی کے پہ کرن دیو۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ دی طرف نمی نمی رحمت پہ آندی ہے، میں میرے جسم تے لگی۔ اور بارش اگر حد تو زیادہ تیز تھی ونجے، نقصان دہ تھیون لگ ونجے، بات نبی علیہ السلام دعا فرمائی آئی، اللہم حوالینا ولا علینا، اللہم علی الاکام والجبال والآذام والذراب والاودیت ومنابت الشجر، اے اللہ اس بارش نو سارے تو ہٹا کے اور پاسا نہیں گنوان، جتے ضرورت ہے، جتے درخت ہیں، جتے پہاڑ ہیں، جتے وادیاں ہیں، جتے ندی نالے ہیں، وہ دے بارش نو گنوائیں۔ حدیث چاندہ ہے کہ ایک دفعہ بہو عرصہ گزر گیا، بارش نہ ہوئی، نبی علیہ السلام جمعہ دی نماز پڑھاؤن واسطے مسجد موجود ہن، خطبہ دیون لگے، ایک صحابی نے عرض کیتا اللہ دے نبی بارش نہیں پئی ہوندی، اللہ کو دعا کرو، فصلاں تباہ پئیاں تھینیاں، چوکھر مردین، مخلوق مردی خدا دی۔ نبی علیہ السلام دعا کی تھی، صحابی فرمانے بدل دنا نشانی کو نہیں، جیلے نبی علیہ السلام دعا کی تھی جمعہ پڑھ کے اساں مین دے وچ گھر گئے سی، اور پورا ہفتہ بارش تھیندی رہی۔ اگلے جمعے تے وقت نبی علیہ السلام مسجد نبوی وچ آئے، بات ایک بندہ کھڑا ہو گیا، اللہ دے نبی دعا کرو ہن تا مکان ڈھاندن، ہن تا بڑھ دیاں اساں۔ نبی علیہ السلام بد دعا کی تھی اللہ کو، یا اللہ اس بارش نو ہٹا، تو اللہ پاک نے بدل ہٹا دیتے۔ تو یہ بارش کا نظام اے اللہ تعالیٰ دے ہاتھ واسے چھے، وہ جس وقت چاہے اس بارش نو رحمت چا بناوے، جس وقت چاہے اسے بارش نو زحمت آفت چا بناوے۔ اگر کسی دے ہوتے اے بارش زحمت بن ونجے تو بات دوجے مسلمان دا کام ہے کہ اس مسلمان دی امداد کرے، کہ تھائیں اللہ نہ کرے آفت آ ونجے، طوفان آ ونجے، سیلاب آ ونجے، تو دوجے مسلمان دا حق ہے کہ وہ انہاں نال تعاون کرے، تکلیف مبتلا مسلمان دی امداد کریں۔ اور اسی طرح جیڑا بارش دا پانی ہوندا ہے اس دے حوالے نال بھی ایک مسئلہ کئی دفعہ بعض بندے پوچھتے ہیں، کیونکہ پاکی پلیتی دے معاملے نال ایک مسئلہ ہے کہ جیڑا بارش دا پانی ہوندا ہے اگر گلی تے کھلوتا ہے، ویسے زمین تے کھلوتا ہے، کوئی پلیتی اس دے وچ شامل کونی، خالی زمین پئی آئی، کھلواڑا ہے، ویسے فصل ہے، ویڑا ہے، اور پتہ ہے سے کوئی تھے کوئی پیشاب پخانا کونی پیا، کوئی پلیتی نجاست کونی پئی، تو او بارش دا پانی صاف پا کے آسمان تو پیاندو سے کیڑی پلیتی ہونی۔ بے شک مٹی لگ ونجے، چکڑ لگ ونجے وکری چیز ہے، لیکن پلیت نہیں تھیندے کپڑے اس نال۔
ہاں اگر پانی دے وچے کوئی پلیتی رل ونجے، گٹراں دا پانی وچ رلدا پے صاف نظر پہ آندا ہے، گندی نالی دا پانی وچ رلدا پے صاف نظر پہ آندا ہے، گڈر دا پانی وچ رلدا پے یہ اتھے ناپاکی پئی ہے اور ناپاکی دا اثر نظر پہ آندا ہے، وت او پانی پلیت ہوندا ہے، وت اس تو بندہ اپنے آپ نو بچاوے۔ جو کچھ سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔